لیکن ایہہ ہے کہ ایتھے مسجد دا تقدس پائمال ہو رہیا۔ جس مقصد واسطے مسجد نوں بنایا گیا، اوس مقصد واسطے مسجد نوں استعمال نہیں کیتا جا رہیا۔ لو جناب والا، الحمدللہ جناب بریانی کھا لیا، بہت ہی لذیذ اور مزیدار بریانی سی۔ ایہہ ساڈی جنے ٹور اسیں کیتے نیں، تقریباً ہر سال ہی ٹور کرنے آں، ناران کاغان، سوات کالام، نیلم ویلی، اڑنگ کیل، مری اور دیگر ٹوراں دی بہت ہی دلچسپ اور منفرد ٹور رہیا، کیونکہ اسیں بریانی اپنا کھانا دوپہر دا جنا آپے پکا کے کھادا کہ بڑا ہی مزہ آیا۔ مرچ مصالحہ اپنے حساب دا پایا، بڑا ہی مزہ آیا، بڑا ہی لذیذ قسم دا۔ سارے جنے وی فیملی ممبر آئے نیں، ساریاں نے تعریف کیتی ہے کہ ماشاءاللہ کھانا جیہڑا اوہ بہت ہی اچھا پکیا سی۔ اور جیاں نے جن دا کھانا پکدا رہیا، کوئی ساری فیملی جیہڑی آ کدھر پہنچ رہی آ، کوئی کدھر پہنچ رہیا، کوئی کدھر وزٹ کر رہیا، کوئی کدھر وزٹ کر رہیا۔ الحمدللہ بہت ہی مزہ آیا۔ تے جناب والا ہن فائنلی جناب بچیاں نوں تھوڑا جھولا شولا دوانا ہے تے فیر انشاءاللہ جناب انج کر کے فیر نکل جانا ہے۔ ایہہ جناب لیک ویو پارک دا شام دا ویو ہے۔ بہت زیادہ عوام جناب عید دیاں چھٹیاں گزارن واسطے لیک ویو پارک دا نال رخ کیتا ہے۔ بہت ہی زیادہ عوام ہے جناب، بہت زیادہ۔ اسیں جناب کھانا وغیرہ کھا لیا اور لگے آں جناب اتھوں نکلن۔ لگے آں جناب واپسی نکلن تے پاپ کارن کھان نوں بہت زیادہ دل کر رہیا سی۔ میں کہیا یار دو پیکٹ جیہڑے پاپ کارن وی لینے چاہیدے، وی کھانے چاہیدے نیں۔ ایہہ وی پارک دا حصہ ہے، ایہہ وی ایہناں the test کرنا چاہیدا ہے۔ بہت زیادہ عوام جناب، ویکھو تسیں رش دا عالم ویکھو سر۔ گڈی ساڈی جناب بالکل ریڈی ہے جی، اوہ گڈی بہہ رہے نیں، اسیں انشاءاللہ گڈی چ بہنے آں اور اپنا سفر اگلا کنٹینیو کرنے آں۔ جناب والا آخری ساڈا جیہڑا سٹے آ، آخری جیہڑا پوائنٹ آف ویو ہے، اوہ ماشاءاللہ فیصل مسجد جناب پہنچ آئے آں اور بہت زیادہ جناب والا رش لگا ہویا ہے۔ بڑی کثیر تعداد وچ گڈیاں جناب والا فیصل مسجد دا رخ کیتا ہویا۔ اسیں انشاءاللہ العزیز اپنی میں زندگی چ پہلی واری فیصل مسجد جناب والا آیا۔ ماشاءاللہ جناب، زبردست۔ اور بہت زیادہ جناب رش ہے۔ اسیں زیادہ توں زیادہ 5 توں 10 منٹ سٹے کرنا ہے بس۔ بچے بہت اصرار کر رہے سن کہ سانوں فیصل مسجد دا تسیں وزٹ نہیں کروایا، تے بس 5 توں 10 منٹ اتھے ٹھہرنا ہے تے جناب والا فیر واپسی نکل آنا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، فیصل مسجد جناب والا پہنچ آئے آں۔ بہت ہی جناب خوبصورت اور رات دے اندھیرے وچ جناب والا بہت ہی اک منفرد منظر پیش کر رہی ہے چار مینار والی مسجد، فیصل مسجد۔ ماشاءاللہ جی، ہن اندر جناب والا اگے جا کے ویکھنے آں کہ اندر دا کی سین ہے۔ اندر گراؤنڈ ایریا اور لوکاں دے انٹر ایریا اور لوکاں دا کی اتھے رہن سہن چال چلن ہے۔ جتھے جناب والا اندر انٹر ہو گئے آں، سیکنڈ فلور دے اتے آں۔ ماشاءاللہ مسجد بہت ہی اک خوبصورت منظر پیش کر رہی ہے۔ اور اتھے آ کے جو میں ویکھیا اوہ اللہ اکبر۔ اللہ پاک دی ذات سانوں مسجد دا احترام کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ بہت زیادہ عوام جناب مسجد دا عید دیاں چھٹیاں جو مسجد دا رخ کر رہی ہے، لیکن اک مسجد نوں وزٹنگ پوائنٹ دے طور تے استعمال کیتا جا رہیا ہے۔ سیکنڈ فلور تے وی کھڑے آں، تھلے والے پورشن تے بہت زیادہ عوام جناب دوناں طرفاں سیڑھیاں تے اپر آ رہی ہے۔ اور مسجد جناب رائٹ سائیڈ تے جناب والا ایہہ اک کاراں دا پارکنگ ایریا اور مین شاہراہ ہے جیہڑی آ اوہ گزر رہی ہے کاراں دی سڑک۔ بہت زبردست پوائنٹ آف ویو ہے جناب سائیڈ تے۔ مرگلہ ہل، شکر پریاں، ایہہ سارا مسجد the ground area. بہت زیادہ عوام مسجد جناب والا عید دیاں چھٹیاں وزٹ کرن واسطے آئی ہوئی ہے۔ لو جناب والا، شکر الحمدللہ، اپنی زندگی چ پہلی واری فیصل مسجد ویکھن دا جیہڑا نا کہ اوہ شرف حاصل ہویا۔ ماشاءاللہ بہت زیادہ کثیر تعداد وچ فیصل مسجد ویکھن واسطے تشریف لے کے آئی ہوئی ہے، لیکن ایہہ ہے کہ اتھے مسجد دا تقدس پائمال ہو رہیا۔ جس مقصد واسطے مسجد نوں بنایا گیا، اوس مقصد واسطے مسجد نوں استعمال نہیں کیتا جا رہیا۔ اک وزٹنگ پوائنٹ دے طور تے استعمال ہو رہی ہے۔ لوکی اتھے، لڑکیاں سر توں دوپٹے اتار کے مسجد دے وچ جناب تشریف لے کے آئیاں ہوئیاں نیں، یعنی کہ مسجد دا فل تقدس نوں پامال کیتا جا رہیا۔ اسیں ایتھے لنگھدے لنگھدے اسیں وی چلو ویکھیا، لیکن ایہہ کہ الحمدللہ اسیں باوضو ہو کے اور جناب والا بڑے اچھے اور احسن طریقے نال مسجد داخل ہوئے آں۔ اور لیکن ایہہ ہے کہ بہت زیادہ عوام ایتھے، یعنی کہ ایہنوں جو ہے کہ سیر و تفریح دا مقام دے کے تے فیر جناب مسجد داخل ہوئی اے۔ حالانکہ ایہہ اللہ پاک دی ذات دا گھر اے، بابرکت گھر اے۔ ایتھے چاہیدا کہ جیہڑا بندہ وی آئے، زیادہ تے نہیں تے دو شکرانے دے نفل ادا کرنے چاہیدے نیں۔ اللہ پاک دی ذات دے گڑگڑا کے اپنے گناہواں دی بخشش دی دعا کرنی چاہیدی اے، کیونکہ پاک مقدس جگہ، اللہ پاک دا گھر اے، مسجد اے۔ لیکن ایہہ کہ لوکی اس چیز نوں نہیں جد سمجھدے، لیکن ایہہ کہ لوکی ایتھے جناب والا وزٹنگ پوائنٹ سمجھ کے آئے ہوئے نیں اور جناب والا بہت زیادہ عوام، لڑکیاں، عورتاں، بچیاں جناب والا سر توں دوپٹے لاہ کے تے فیر جناب مسجد وچ آئیاں ہوئیاں نیں۔ لیکن حالانکہ مسجد وچ عورتاں دا آنا تے غیر مناسب اے، شرعی طور تے لڑکیاں دا، خصوصی عورتاں دا مسجد وچ آنا غیر مناسب اے۔ لیکن ایہہ کہ بندیاں واسطے چلو ٹھیک اے، بندے آن، مسجد وچ آن، دو شکرانے نفل ادا کرن، لیکن بیبیاں واسطے ہرگز اجازت نہیں ہونی چاہیدی کہ مسجد وچ تسی آؤ۔ حالانکہ چلو آنا وی ہے اگر تے تسی باپردہ ہو کے آؤ اور اپنا سر ڈھانپ کے آؤ، دو نفل ادا کرو، اپنے سابقہ گناہواں دی اللہ پاک دی ذات بخشش حاصل کرو۔ لیکن جاں ایتھے آ چیز ویکھی اے، ایتھے بخشش ناں دی کوئی چیز نہیں، ایہہ غیرت ناں دی جناب والا کوئی چیز نہیں۔ بہت زیادہ عوام جناب والا ایتھے جنہاں نے مسجد وچ اوہی گل کہ بغیر دوپٹیاں توں، بغیر کسے جناب والا پردے توں میک اپ کیتے ہوئے نیں جناب والا، طرح طرح دے جناب والا موبائل اور فیشنز کر کے جناب والا لوکی مسجد وچ آئے ہوئے نیں۔ لیکن سانوں اللہ پاک سانوں ہدایت نصیب عطا فرمائے اور سانوں آئندہ اس مسجد دے داخل ہون توں پہلے اپنا مسجد دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ تے جناب تسی پچھے ویکھ رہے ہو کہ بہت زیادہ عوام جناب مسجد تشریف لے کے آئی ہوئی اے۔ ایہہ جیسا کہ جناب چار منارے مسجد فیصل مسجد دا کرا دتا گیا۔ ماشاءاللہ بہت خوبصورت مسجد ہیگی اے۔ ایہدے نال جناب والا اج اسی نکلن لگے آں۔ ہن اسی تقریباً صبح دے نکلے، راتی کل 11 بجے دے سیالکوٹ نکلے ہوئے دے آں تے ہن اسی لگے آں واپس سیالکوٹ جان۔ ایہدے نال ہی اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔